بسم اللہ الرحمن الرحیم۔ دین دا دریا ہے تے قرآن دا ستارہ ہے۔ مولانا منظور صاحب عالم بہت بھارا ہے۔ یاراں نال چل کے تے اکھیاں نہ پھیریاں، بڑے بڑے میداناں وچ ویکھیاں دلیریاں۔ جلسہ اج ساڈا یارو بڑا سج جاونا، شیر پاکستان سانو گنج کے وکھاونا۔ انشاءاللہ جلسہ اج ساڈا بڑا سجے گا، مولانا منظور ان میدان وچ گنجے گا۔ السلام نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی رسولہ الکریم وعلی آلہ وصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ بیس بند کرو، یہ بیس بند کرو بھائی بیس بند کرو۔ شکریہ سامعین محترم، برادران معظم، تھوڑی جی آواز اور کٹ کر دے، تھوڑی جی کٹا دے۔ میں سارے حضرات دا شکر گزار ہوں، کافی دیر تو تساں احباب تشریف فرماؤ۔ حشام الہی ظہیر صاحب دا بیان عالی شان، جو کہ خطیب الاثر علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دا لخت جگر ہے، اور محدث زمان حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ دا نواسا ہے۔ سارے احباب کی میری گزارش ہے، دعا کرو حشام الہی ظہیر صاحب کو اللہ دین دا بہت کم لے۔ اور مولانا ربانی صاحب، عبدالرؤوف ربانی صاحب، ماشاءاللہ میں بیان سنے بڑا میرا دل خوش ہویا ہے، اور میری دعا ہے اللہ تعالیٰ انہاں دے علم و عمل دے اندر اضافہ فرمائے۔ دل کردہ سی یہ بیان کردے رہن اور اسی سندے رہیے، اور ساڑھے انتہائی محترم اور مکرم اج دے میزبان چودھری اختر سیال صاحب، انہوں نے ڈیرے تے آکے میں ایک چیز محسوس کی تھی ہے، پیڑے کم کریے تے پرچے ہوندے نے، چنگے کم کریے تے چرچے ہوندے نے، تے ڈیرے چلائیے تے خرچے ہوندے نے۔ اور ڈیرا پا لینا ہے بڑا سوکھا ہوندہ ہے، ڈیرا چلانا بڑا اوکھا ہوندہ ہے۔ میں اپنے بھائی جان دے اندر محبت ویکھیے، پیار ویکھیا ہے۔ ساتھی کہہ رہے ہیں کہ کی کیا ہے، میں پھر دس دینا۔ پیڑے کام کریے تے پرچے ہوندے نے، چنگے کام کریے تے چرچے ہوندے نے، ڈیرے چلائیے تے خرچے ہوندے۔ ڈیرا جدے تے حکا پانی نہ ملے، بسترہ نہ ملے، چاہ نہ ملے، روٹی نہ ملے، وہ کہتے ہیں جی یہ کہاں ڈیرا ہے؟ اسے مولوی جی نہ کوئی پانی، نہ سرانہ، نہ منجی، نہ چاہ ہے جی، نہ حکا نہ شکا۔ تو میں یہ اخان بنے نے پہلیاں لوکاں دے، جی میں ایک اور اخان بنیا ہے، میں تو انہوں سڑا دینا تے میں دو تین لفظ ویچ اور ملائے نے کہ راؤ قرآن، بھائی خاموش ہو جاؤ، گلہ نہ کرو، گلہ نہ کرو، راؤ قرآن نہ پئیے پاویں پینڈا دور ہوئے، راؤ قرآن نہ پئیے پاویں پینڈا دور ہوئے، ٹردی پھردی رن نہ کریے پاویں مثل حور ہوئے، اور ماپیاں نو کدی برا نہ کہیے پاویں سراسر قصور ہوئے،
तीन मैं सुनिया सन ते तीन मैं अगे होर गल्लां बनातियां ने। उन्होंने यार ना बनाइए जिहदे विच फखर तकबर गुरूर होवे और गैरत दा कदी दामन ना छड़िए बंदा जिन्ना भी मजबूर होवे और मंजूर गल ओदी बनदी है जिहदे ते राजी रब गफूर होवे। तुसी भी दुआ करो और मैं भी दुआ करना अल्लाह सा सारियां ते राजी हो जाए, अल्लाह सा सारियां ते खुश हो जाए। जो बंदे ते अल्लाह दी जात राजी हुंदा है ना तो अल्लाह पाक दी जात जो राजी हो जाए वो सुनदा भी है, फिर वो अमल भी करता है, सुनांदा भी है और सारे मामलात दे अंदर वो कामयाब और कामरान हो जाता है। मैं ये बात जिहड़ी है ना सारे हजरात दे नाल खुल के करना चाहना अल्लाह दे फजलो करम दे नाल कि अच्छाई अच्छाई हुंदी है और सच्चाई सच्चाई हुंदी है, प्यार प्यार ही हुंदा है, वफा वफा ही हुंदी है, हया हया ही हुंदी है, हक हक ही हुंदा है, सच सच ही हुंदा है। धुंध दे विच हाथ नूं हाथ नजर आए या ना आए, अखां ना भी होण ते हक नजर आउंदा है। धुंध दे अंदर हाथ नूं हाथ नजर ना भी आए ते मैं सदके जावां, अखां ना भी होण ते हक फिर भी नजर आउंदा। जो ये बंदे नूं पता लगदा ना कि कुरान च आ बात है हक है, हदीस आ नबी अलैहिस्सलाम दा फरमान है हक है ते हक हक ही हुंदा है। तुसी सारे एक दुआ कर दियो अल्लाह ताला सानू सारियां नू हक नू समझ के ओदे ते अमल करके अल्लाह ये जहान भी बेहतर बनाने दी तौफीक दे और माशर दा मैदान भी बेहतर बनाने दी तौफीक दे। कहो मिल के आमीन। मेरे इंतहाई मोहतरम और मुकर्रम सामीने किराम, मेरे दोस्तां दा कुछ मेरे नाल प्यार इस अंदाज दा है, मैं बाज़ दफा बड़ा परेशान होना और मैं अपने आप को मुखातब करके कहना जिस वक्त कला होवां या किते सफर कर रहा होवां या किते अल्लाह दी जात ज्यादा मेहरबान हो जाए कि मेरा ओदे नाल कोई ताल्लुक जुड़िया होवे, जिस वक्त अल्लाह दी रहमत और ओदा फजल और ओदा करम मेरे ते नाज़िल हो रहा होवे तो मैं कहना गल ते है कोई ना, कोई अमल नजर नहीं आता, इल्म नजर नहीं आता, अकल नजर नहीं आती, शऊर नजर नहीं आता और कोई ऐसी नेकी नहीं। मालिक सोहणिया तुसी इन्ना प्यार अपने बंदियां कोलों करवांदे हो, तुसी मेहरबान है हो तो तुहाडी मखलूक प्यार करदी है, वरना कौन किसी नाल सलाम लैंदा है। फिर मेरे ना इंज लगता जिवें कोई ना आवाज दे रहा और ये अल्फाज कह रहा है कि अमला नाल प्यार करिए तो फिर तो सारे नाल ही कर लईदा है, साडी पछाण ही है कि असी बेकार लोकां नाल भी प्यार करने। यानी रहमान दा पता इथों लगता है कि वो बेकार बंदियां नाल भी प्यार करता है। कदी वेख्या जेड़ा पुत्र कमा के लियाए, जेड़ा पुत्र खिदमत करे ओदे नाल ते मां बाप प्यार करदे ही करदे, जेड़ा नहीं भी खिदमत करता नहीं भी मुहब्बत करता ओदे नाल भी मां बाप प्यार करदे ने। जेड़ा शागिर्द बहुत ज्यादा लायक होए बड़ा प्यार करे, आ मेरा बड़ा लायक शागिर्द है, आ मेरा बड़ा लायक शागिर्द है। और जिस मेरे वर्गे नूं एक आयत भी ना आउंदी होवे, एक हदीस पाक भी ना आउंदी होवे, चंगे उस्ताद उन्होंने भी कहते हैं मेरे शागिर्द वर्गा होर है ही कोई ना। मेरे दोस्तों रहमान दा प्यार कोई दुनिया दे उत्ते रहमान दे प्यार नूं नहीं पहुंच सकता और रहमान दे प्यार दे बाद सारी कायनात दे अंदर अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम दी मोहब्बत नूं खैर खाई नूं हमदर्दी नूं कोई नहीं पहुंच सकता। देखो ना मौलाना अब्दुल रऊफ रब्बानी साहब ने बयान किया, मुतरा वेखे ना, हेलो इन्हू जरा कट कर, जरा सेट कर थोड़ा। बड़ी प्यारी गल की थी कि पहलवान दा वाकया बयान किया है इब्ने रुकाना दा। मैं अपने पुत्र अगे एक गुजारिश करन लगा क्योंकि मैनू इन्हें उस्ताद जी कह दिता तो फिर उस्ताद दा हक है ना, कोई शागिर्द कहे उस्ताद जी तो उस्ताद जी दा हक बनदा कोई गल दसे।
گل سن والی جی میرے پتر نے کیا ہے میرے استاد جی بیٹھے اور ابن رکانہ دا واقعہ بیان کیتا ہے رضی اللہ تعالی عنہ تے فرمانے نے کہ وہ پہلوان سان تھنال فرمایا کہ تانوں پتہ پہلوانہ میں جنی عقل ہوندی ہے اے آج تو بعد جملہ نہیں بولنا کیونکہ نبی علیہ السلام دے صحابی دی گل صحابی دا نام آئے تو رضی اللہ تعالیٰ عنہ قربان ہو جانا ہے اور محبت کرنی ہے پیار کرنا ہے ادب کرنا ہے احترام کرنا ہے کیونکہ صحابی کہیں ہی انہوں نے رضی اللہ تعالیٰ عنہ لبوں پہ تبسم گلابی گلابی جبین پہ پسینے کی موج آفتابی نظر انقلابی قدم انقلابی چلا جا رہا ہے نبی کا صحابی آنکھوں مل کے رضی اللہ تعالیٰ عنہ خالد خان صاحب دا بیان تے نعرے بس اللہ ہی جاندہ میں کچھ کہہ نہیں سکتا ایڈا پیار دا ڈیپو محبت دی ٹینکی اور مطلب ایک بڑی عظیم داستان خالد خان اور ایک بڑا وسیع و عریض میدان خالد خان اور دنیا دے اندر ایک وکھرا جہان خالد خان ایک پیار ہے محبت ہے اور گل سنو بعض بندے اسمبلی پہ چلے جاندے چوپ کر کے بہ رہے بعض بندے کسی اور جگہ دے بیٹھے ہون گل نہیں کر دے بعض بندے جتھے بولنا پہ اتھے بول دے نہیں اور جو گل سنانی پہ اتھے سنا دے نہیں اتھے چپ کر کے آ جاندے ہیں خالد خان دی یہ پہچان ہے کہ جس جگہ دیتے للکاراں پیریاں ہون سمجھو تے خالد خان موجود میری دعا ہے اللہ تعالیٰ انہاں دے علم و عمل جو ہور برکت فرمائے میرے عزیزوں اور بھائیوں دیکھو اس دور جڑے دعاواں کرواندے نے نا اپنے وڈیاں واسطے میرا دل اتنا خوش ہویا ہے چودھری محمد اختر سیال صاحب نے ایک گل کی تھی تے میرا دل خوش ہویا فرماندے نے میرے دادا جان نے مسجد دی بنیاد رکھی اور فرماندے نے میرے والد صاحب رحمت اللہ علیہ بھی اللہ دے کرنا پیار کر دے ہیں تو انہاں دونوں واسطے نا مولانا صاحب دعا ضرور کرے آجے کرو ہاں دعا اللہ دونوں ہستیاں نو بھائی جنت چالا مقام عطا مومن ہی تو مسجد میں بڑے شوق سے آتے ہیں مومن ہی تو مسجد میں بڑے شوق سے آتے ہیں وہی جن کو اللہ ہی بلاتے ہیں جنہاں نو رب رحمان اپنے گھر دے اندر بلائے اپنے گھر دے اندر بٹھائے اور جنہاں نو مسجد دی خدمت لئی مالک پسند فرمائے وہی کردا ہے تے تسی نا ایک گل گویڑ دی بھی ذہن وچ رکھیا کرو ہر وقت ایندیاں گلاں نہ کریا کرو میں آ رہا سا ایتھے ایک بیلی کہہ رہے چودھری اختر صاحب نو جی داڑھی دا بھی کھو میں تھے میرا مطلب دین سنان آیا کہ میں داڑیاں رکھان آیا اب بعض بندے اٹھاؤ جی وہ بندے اب تکے نہ اٹھا دینا پھر جیڑا دلوں جنہوں اللہ توفیق دے نا وہ کہن دی ضرورت نہیں پیندی تے جنہیں دلوں نہ رکھنی ہوئے وہ ایتھے کہہ جاندہ ہے گھر جلے جا کے گل کر دے تھے جس وہ گھر گل کر دے تو مٹھو دی امی کہیں دی ہے مولویاں نو آخر آئی ہے ساریاں نو داڑیاں رکھان دے پھر دے تو یہ ہو دیا گلہ سنن دی بجائے بہتر ہے جیڑی گل دلوں اٹھے وہ زیادہ بہتر دعا کرو ہاں تسی بھی دعا کرو میں بھی دعا کرنا اللہ سارے مسلمانوں جنہ داڑیاں آئیاں نے اللہ رکھن دی توفیق عطا ہو کہو آمین میں ایتھے لاہور تقریر سی تقریر پہ کرا تے اکرم رائی آ گیا اسٹیج وہ آ کے بہ گیا انہیں پہلے نمبر دیتے آکے ساؤنڈ سیٹ کیتا کہنے لگا جی میں آپ سیٹ کرنا میں نے ساؤنڈ دا بڑا وطر ہے وطر خواہ کے سیٹ کر کے بہ گیا کہنا مولانا صاحب جی میں بڑی دیر تو چاہتا تھا مولوی مزدور میں بیکھنا ہے تو میں سننا ہے تسی حیران ہو جو سن کے میں ایک گل سن کے حیران ہو جو میں تقریر کرن لگ پیا میں نبی علیہ السلام دی شان بیان کرن لگ پیا قرآن پڑھ کے او دیاں اکھاں وچوں آنسو ہی نہیں سکے جب تک میری تقریر نہیں مکی
اور میں حیران ہویا اور میں جو واپس جا رہا سا نا میں اپنے آپ شرم محسوس کر شرمندہ ہو رہا سا اور اپنے آپ مخاطب کر کے کہہ رہا سا جائے نلیکا تیرے بچ تے او گل ہی نظر نہیں آئی جیڑی اس سنن والے چ نظر آئی یہ گلاں ہوندیاں نے اب بعد ہن ویکھو نا داڑیاں والے کنے دنیا تے داڑیاں والے نے علامہ اقبال رحمت اللہ علیہ دی داڑھی کونی سی اینو یار کٹ کر ٹھک ٹھک دی آواز بیس بند کرنی تے ایتھے آ مینوں اوتھے با مینوں کیڑے کیڑے پاسے بلاندے ہو کی کردے ہو دوستو توجہ فرمائے اور روندا رہا اللہ جاندا ہے اتنا رویا تقریر ہے بعد جفی نہ چھڑے اوئی کو تھوڑی جی رہن دے تے انج بیس بند کر تھوڑی او نا جفی نہ چھڑے بار بار مولوی صاحب میں بڑا خوش ہوں مولوی صاحب جی میں بڑا خوش ہوں تو مینوں کہندا ہے میں نہیں جاندا بھابی دیوبندی بریلوی شیعہ بس میں تے عاشق رسول نو ملن واسطے آیا لوگ سانو عاشق رسول محب رسول کہندے نے صلی اللہ علیہ وسلم یہ علیحدہ گل ہے کہ اسی بالکل بیکار بندے ہیں اور پھر مینوں کہندا جی مینوں نمبر دے کے جاؤ میں تہاڈی دعوت کرنی ہے کوئی ایک خشک جہا بھابی کھلوتا ہے کوئی لوڑ نہیں سانو دی روٹی کھان سانو کوئی لوڑ نہیں ہے روٹی کھان اور میں چپ کر مرے کی ہو چلے یہ روٹی کھان لگیا کی ہو جاتا تو اتنے بالکل نہیں آنا وہ وجہ تو اج اتنے آئے تو کل تو نصیبوں کو بھی جائے گا قسمے بندے ایڈے اترے نے سارے تسی دعا کرو اللہ بھابیاں نو بھی کوئی تھوڑی جی نرمی عطا فرمائے لڑاکے ایڈے ڈاڈے تے ایڈے سخت بہرحال میں تہاڈا بہت زیادہ شکر گزار ہاں تہاڈی محبت دا آؤ ذرا نبی علیہ السلام دی ذات گرامی دے بارے چار گلاں بھائی عبد الحمید محمدی صاحب ماشاءاللہ میرا بھائی آیا ہے عبد الحمید محمدی صاحب ماشاءاللہ سی ڈی بن رہی ہے دھند پے رہی ہے اور بہت زیادہ دھند پے رہی ہے تے میں سمجھنا کہ دھند نہیں اتنی پے رہی جنی ساڈے اوتے اللہ دی رحمت برس رہی ہے اور میں تو آج عجیب ایک گل سناواں جیڑا تہاڈا سمے اور جیڑی تہاڈی بہار ہے جیڑا تہاڈا انداز ہے جیڑی تہاڈی محبت ہے جیڑا تہاڈا پیار ہے اور پو دے مہینے دے وچ جیڑا تہاڈا ذوق شوق جذبہ تے ولولہ اج نظر آ رہا نا یقین کرو مینوں اللہ دا فضل تے اللہ دا کرم آسمان تو نازل ہوندا نظر آ رہا ہے میرے اللہ آج اس سارے جلسے تے راضی ہو رہا میرے بھائی جان لیاقت پپو صاحب دے چھوٹے بھائی چودھری طارق صاحب کالے اتار تو ماشاءاللہ آئے نے ایتھوں آج رائے ونڈ تو آنا کاری چو بڑا مشکل ہے جیڑا بندہ باہروں آیا ہے وہ بڑے نصیبہ والا ہے پھر کسی نے صحیح کیا ہے کہ جنہاں نو اللہ نے نیکی عطا کرنی ہے نا سنو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ فرمایا میرے حبیب علیہ السلام اعلان فرما دیو لوگوں اگر چاہتے ہو اللہ ساڑھے نال محبت کرے اللہ ساڑھے نال پیار کرے وہ دا ایک کوئی سبب ہے فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ میری اتباع کرو میری پیروی کرو میری غلامی کرو میری اطاعت کرو میری فرما برداری کرو فرمایا یحببکم اللہ اللہ تواڈے نال پیار فرمائے گا صرف پیار ہی نہیں وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تواڈے گناہاں نوں معاف فرما دے گا جنت تواڈے نام الاٹ فرما دے گا تھوڑی جی بات کٹ کر تھوڑی جی کٹ کر دو تھوڑی جی کٹا دو تھوڑی جی حضرات توجہ فرمانا ذرا بہت ہی نہیں تھوڑی کیا سی یحببکم اللہ میں تواڈے نال پیار کراں گا تے گل سنیا جی ایتھے ٹھیک ہے جزاکم اللہ پھر میں ترجمہ تانوں سناواں نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا پھر بولو
نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا رب نال رابطہ ڈائریکٹ ہو گیا میرا کچھ کمال نہیں یہ رب کا کرم کہ اس کی نظروں میں سلیکٹ ہو گیا اس کا دار چھوڑ کر نہ جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا برسنے لگی مجھ پہ رحمت رب کی جب سے ختم نبوت سبجیکٹ ہو گیا سارے مل کے کہہ دو سبحان اللہ اور ایک گل یاد رکھے آجے جب تک مکی ہے جب تک مکائے جب تک سمیع ہے جب تک سمائے جب تک عرض و سماع دا نظام قائم تے دائم رہے گا گلستانہ چ گلنے چمنستانہ بھولنے بلبلہ چہک دیا نے کلیاں مہک دیا نے انشاءاللہ الرحمن میرے دوستو اس کائنات دے ہوتے اللہ دی الوہیت دے تذکرے ہوندے رہن گے مدینے والے دی ختم نبوت دے چرچے ہوندے رہن گے دنیا دی کوئی طاقت سارے بولو روک سکتی روک نہیں سکتی گل ہوندی ہے اللہ دے فضل دی اللہ دے کرم دی گل سننا ذرا حکیم عبدالغفور صاحب گل سن والی جے شیخ آصف صاحب گل سن والی جے جمیل پٹی صاحب گل سن والی جے رحمن دے دوستو شاہ صاحب دا خاندان حضرت مولانا خبیب شاہ صاحب رحمت اللہ جنت عطا فرمائے انہوں دے والد محترم سید عبدالغفور شاہ صاحب رحمت اللہ کروٹ کروٹ جنت عطا فرمائے سید خاندان دیاں خدمات دوستو توجہ فرمایا جذرا جھڑی بات تو اٹھے گوش گزار کرنا چاہنا میرے مصطفیٰ علیہ السلام دی اطاعت فرما برداری دے بغیر گل نہیں جے بڑھنی اطاعت کی تھی حضرت ابو بکر صدیق بنے رضی اللہ تعالیٰ عنہ اطاعت کی تھی حضرت عمر فاروق اعظم بنے رضی اللہ تعالیٰ عنہ اطاعت دے نال حضرت عثمان ذوالنورین بنے رضی اللہ تعالیٰ عنہ اطاعت دے نال حضرت علی المرتضیٰ حیدر کرار بنے رضی اللہ تعالیٰ عنہ اطاعت کرن دے نال سارے دے سارے صحابہ جنت دے حقدار بنے رضوان اللہ علیہم اجمعین اللہ سانو بھی سارے انہوں مدینے والے دا اطاعت گزار بنا دے صدقے جائیے ایڈے سونے مصطفیٰ تو انہوں نے ایڈے پیارے صحابہ اللہ والا بڑی پیاری گل کردہ تو اڈے حکم دی تعمیل ہو جائے تو اڈے آرڈر دی تعمیل ہو جائے آقا کے اصحاب ستاروں کی طرح ہے بولو ہمارا 11:17 ہوئے نے 11:12 ہے جی پاویں وج جان ستارہ پاویں 18 ہو جان پاویں جناب جننے مرضی وجہ وج جان حالاں 12 تو اگے وجہ ہی کوئی وجدہ پر گل سنو ذرا ٹائم جنہ بھی مرضی ہو جائے 11:12 پاویں رین وچ اجاڑا 11:12 پاویں ملن وچ اجاڑا تے ہن تے اسی بیٹھے ہی اوتھے آ یار بھی ہون تے جتھے بیٹھے ہون پروردگار دا ڈیرا ہوئے بہار ہی بہار اور میں تھے تو انہیں ایک گل سناوا میرے دوستوں عزیزوں بھائیوں اور بزرگوں نال بالکل اپنے یار دے ڈیرے تو آیا او سیال دا ڈیرا ہے ہون جیڑے ڈیرے تے حاضر ہویا وہاں اے ذوالجلال دا ڈیرا ہے اے ذوالجلال دا ڈیرا ہے اور اے تھے رحمت دا برکت دا بسیرہ ہے اے تھے رحمت دا بسیرہ ہے اے تھے برکت دا بسیرہ ہے اے تھے رحمت دا بسیرہ ہے تیان نال سننا ذرا کیسا پیارا اے ڈیرا ہے جتھے سی آکے کہنے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اے او ڈیرا ہے جتھے آکے سی کہنے اللہ اکبر اے او ڈیرا ہے جتھے آکے ہر بندہ کہنا التحیات للہ والصلوات والطیبات اے او ڈیرا ہے
जिथे सजदे पैंदा हर बंदा सुबहान रब्बी अला, रकू चला जांदा सुबहान रब्बी अज़ीम, क़याम ही खलो जांदा है अल्लाहु अकबर। अल्लाह सानू सारी जिंदगी अपना बना के रखी, सारे मिल के आमीन। बंदियां दा प्यार हुंदा है। मैं बड़ा हैरान होया, मैं चंद दिन होए फैसलाबाद जलसा सी, फैसलाबाद जलसा, फिर एक यार दा जलसा, मुहब्बत वाले प्यार वाले दोस्त दा जलसा, जिवें जनाब रायविंड वाले प्यार करने वाले मुहब्बत करने वाले। कहंदा मौलाना साहब आज मैं तुहानू साग ते मक्खन खवाना। अच्छा मौला साहब साग खाओ ते मक्खन, मैं खा लिया। अल्लाह ने मैनू उत्थे कुरान पढ़न दी तौफीक दित्ती ते तकरीर वेची कवे शेरे पंजाब नहीं बोलदा, मक्खन ते साग बोलदा है। एक बंदियां दा प्यार वे भट्टी साहब, बंदियां दा प्यार वेखो, कहंदा शेरे पंजाब नहीं बोलदा, मक्खन ते जनाब साग बोलदा। फिर मैं तकरीर च ना उथे एक गल कही, मैं कहा दोस्तों गल सुनो, अल्लाह पाक इस बात ते गवाह जे, ना शेरे पंजाब बोलदा है ना मक्खन ते साग बोलदा है, रब दी रजा पे बोलदी है, मुहब्बत मुस्तफा पे बोलदी है, और सहाबा दे नाल वफा पे बोलदी है, मेरे मापियां दी दुआ पे बोलदी है। तुसी एक दुआ कर दियो, जिन्हां जिन्हां दे मां बाप फौत हो गए, अल्लाह उन्हां दे वालिदैन नूं करवट करवट जन्नत अता फरमाए। आओ दोस्तों, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सहाबा, क्या बातां नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दियां, क्या बातां पाक पैगंबर अलैहिस्सलाम दे यारां दियां। ऐसे वास्ते मैं शुक्रिया अदा करना वा सारे शहर दा, सारे मजमे दा, और खालिद खान साहब दा, जेड़े बार बार कह रहे सन सहाबा दा परवाना मंजूर, नबी अलैहिस्सलाम दा परवाना मंजूर, मक्के मदीने दा परवाना मंजूर, कुरान दा परवाना मंजूर, हदीस दा परवाना मंजूर, यारां दा यार मंजूर। एक कोई मेरे दोस्तों मेरा कमाल नहीं, मैं जो हाँ तुहानू दसन लगा, जेड़े चंगे कम होण ओ मेरे मां बाप दी तरफ मनसूब करो, जेड़ी कमी कमजोरी होए ओ मैं, जो कमी है जो कमजोरी है ओ मैं, ते जो अच्छे अमाल ते अच्छे अफआल ते अकवाल ने ये मेरे मां बाप दे खाते च जा रहे हैं, क्योंकि वो अजीम हस्तियां सन। मैं एक दुआ करन लगा, तुसी भी दुआ करो, अल्लाह सारियां दे मापियां नूं जेड़े जिंदा ने, जिन्हां दे मापे उन्हां दे मापियां नूं देर तक जिंदा रखे, जिन्हां जिन्हां दे मापे फौत हो गए उन्हां दे मापियां नूं अल्लाह जन्नत अता फरमा दे। मेरा एक दोस्त है अब्दुल सत्तार, सऊदी अपना इंग्लैंड हुंदा है, रात मेरी तकरीर सी गुजरात दे कोल कुजा, उत्थे तकरीर सी, उधरों फोन किया इंग्लैंड तो, मेरे भाई जान मौलाना मंजूर साहब मेरे अबू जी वास्ते जन्नत की दुआ करया जे, मेरे अबू जान मोहम्मद रमजान साहब रहमतुल्लाह अलैह वास्ते दुआ करया जे। एक दोस्त कल जमील मुहम्मदी है कुजा दा, अपनी अहलिया दी कब्र ते लै गया, बीवी ओदी फौत हो गई, नाल अम्मी जी दी कब्र, नाल अबू जी दी, इत्थे दुआ करो। उथों जनाब गुजरात एक दोस्त लै गया, मेरे वालिद मोहतरम दी कब्र ते दुआ करो। एक कहंदा जी मेरी अम्मी जी दी कब्र ते, क्या वो नसीबा वाले बच्चे ने जेड़े तड़पदे ने ते मापियां लई दुआवां करवांदे ने। और मौलाना जमील मुहम्मदी साहब दा बेटा बार बार कह रहा सी, चाचू जान साडी अम्मी जान वास्ते दुआ करया जे, तार दिंदियां ने दुआवां मांदियां, अज़मता की सुनावा मादियां, जब तक सोना लाल घर नहीं आमदा, रिंदियां बूए वल निगावां मादियां, सख्त गर्मी मैदान विच बूटा बोहड़दा,
کنیاں ٹھنڈیاں نے چھاواں ماں دیاں بھوک تے دکھ وچ ذرا بھی نہیں گھبراؤندی کنیاں اچھیاں نے فضاواں ماں دیاں رو پے خود خاتم الانبیاء یاد آیا جد وفاواں ماں دیاں پوچھ لے آ کے منظور گناہگار یتیم نو جگ تو ود قیمتی نے ساواں ماں دیاں اے بڑی عظیم نعمت نے ماپے اللہ جنہ جنہ دے ماپے زندہ نے اللہ انہوں نے اپنے ماپیاں دی خدمت کرن دی توفیق عطا فرما اللہ والا بڑی پیاری گل کردا ہے روٹی کھادی ہے کہ نہیں صرف ماں پوچھ دی کنے ڈالر تو کمائے باقی پوچھ دے میں رسدات منو سی منا دی میری ماں باقی کر دے سی میرے نال سارے رس دے اور میں کل جمیل محمدی صاحب دے کروں جو کھانا کھا دا نا وہ تھے کنجا تو دا پتر کہنے لگا چاچو جی میری امی لی دعا کرے جیتے جمیل صاحب پتا کی کہیں دے اے سعودی عرب ہوندا سی باہر تے دی امی نے ایتھوں فون کرنا صرف 2 لفظ بولنے پتر روٹی کھا دیا نماز پڑھی اے 2 لفظ نماز پڑھی پتر روٹی کھا دیا میرے دوستو ماپے بہت عظیم نعمت ہے تو انہوں انج کہہ لو ایتھے تو ماپیاں دے پیار دا کوئی حق نہیں ادا کر سکدا نبی علیہ السلام دی محبت دا کوئی حق کیویں ادا کرے ایتھے تو نبی علیہ السلام دی محبت دا حق کوئی نہیں ادا کر سکدا مینوں دسو رب ذوالجلال دے پیار دا حق ادا کون کرے گا میرے تیرے پیر و مرشد محمد آنکھوں مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من آحب سنتی فقد آحبنی ومن آحبنی کان معی فی الجنہ آپ نے فرمایا جنہیں میری سنت دے نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا جدہ میرے نال پیار ہو گیا جنت وچ میرے نال ہی ہوئے گا پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دے بارے میں ایک گال تو آنے گوش گزار کرنا چاہنا کوئی کسے نال اس واسطے پیار کردہ ہے اے سونا بڑا ہے اس واسطے پیار کردہ ہے اے نمازی بڑا ہے اس واسطے پیار کردہ ہے اے تہجد گزار ہے اس واسطے پیار کردہ ہے اے حیادار ہے اس واسطے پیار کردہ ہے خطیب بڑا ہے اس واسطے پیار کردہ ہے ذکر فکر والا بندہ ہے اس واسطے پیار کردہ ہے روزے دار ہے اس واسطے پیار کردہ ہے دیندار ہے اس واسطے پیار کردہ ہے رب تو ڈرن والا ہے اس واسطے پیار کردہ ہے نبی علیہ السلام دی غلامی کرن والا ہے اس واسطے پیار کردہ ہے ماں باپ دا فرما بردار ہے اس واسطے پیار کردہ ہے کہ بڑا وفادار تے بڑا غمخار ہے میں کائنات دے رب تو صدقے جاواں سارے جہان دیاں خوبیاں کٹھیاں کر کے اللہ نے ہور وچ پا کے کلے مصطفیٰ نو عطا فرما دیتیاں ساری دنیا تو ود کے اللہ نے خوبیاں محمد الرسول اللہ آنکھوں سارے مل کے جنہ مجمع آواز نہیں صلی اللہ ہو اچھی بات اس واسطے میرے دوستو عزیزوں میرے پاک پیغمبر علیہ السلام نے یار کس قدر وفادار تھے کس قدر نبی علیہ السلام نے حبدار آقا کے اصحاب ستاروں کی طرح ہے اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے ابو بکر عمر حیدر عثمان دیکھیے اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے
اسلام ہے اسلام ہے مولانا عبدالحمید محمدی صاحب اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے بات میری سن لو اور یاد کر لو رائیونڈ والے بات میری سن لو اور یاد کر لو مدنی ہے قرآن وہ سپاروں کی طرح ہے مدنی جمیل صاحب پٹھی صاحب گل سننے والی جو مدنی ہے قرآن وہ سپاروں کی طرح ہے صلی اللہ علیہ وآلہ وسلم پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دے نال ایہو جی محبت ایہو جی پیار کیتا جائے فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ فرمایا میری اتباع کرو میری پیروی کرو میری تابعداری کرو اللہ تواڈے نال پیار فرمائے گا کائنات دا رب جیڑا ہے تواڈے نال محبت کرے گا آؤ ذرا قرآن پاک دا اور ایک مقام سناوا مولانا عبد ربانی صاحب نے شیخ القرآن صاحب دی طرز تے دو آیتاں پڑھیاں نے دیکھو میں نے ایک گل یاد آ رہی سی مولانا صاحب شیخ القرآن صاحب دی طرز تے کہ میں تانوں ایک آیت سنانا چاہنا اور خالد خان صاحب نے چٹھی سنائی ہے شیخ القرآن صاحب فوت ہویا نو کنی دیر ہو گئی ہے تے جنہ دا دل وچ جنہ دا پیار رب بندیاں دے دل چ پائے نا ان اس پیار نو کوئی کڈ نہیں سکدا ہائے ہائے شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ بڑا پیار سی رب دے قرآن دے نال پاک پیغمبر علیہ السلام دے فرمان دے نال میرے دوستو عزیزو اور بھائیو جھیڑا بندہ رب دے قرآن نال پیار کردہ ہے لوگ دے نال پیار کردے نے نبی علیہ السلام نال جھیڑا پیار کردہ ہے لوگ دے نال پیار کردے نے جھیڑا مکہ مدینے نال پیار کردہ ہے لوگ دے نال پیار کردے نے میں صدقے جاواں کیا بات ہے مکہ دی کیا بات ہے مدینے دی کیا بات ہے رب دی توحید دی کیا بات ہے نبی علیہ السلام دی حدیث دی تے کیا بات ہے بندے دی رب نال پریت دی تھوڑے جزاکم حضرات توجہ فرمانا ذرا پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کس قدر رب کائنات نال پیار کر دے امام کائنات نال پیار کر دے میری سرکار دا میرے دوستو رب نے کتنا پیار لوکاں دے دلاں میں پایا تے سنو نا قرآن پاک قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ واہ قرآن تیرے تو صدقے جاواں تیرے تو قربان پاک پیغمبر علیہ السلام تے اللہ احکم الحاکمین نے کیسا پیارا قرآن نازل فرمایا تے سونے دی شان دے اندر قرآن آیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین پاک پیغمبر علیہ السلام دیا عظمت مولانا بنیامین عابد صاحب پرسونا دا تو میرا کٹھا بیان سی اللہ جاندہ جدو قرآن پاک پڑھ دے سن میٹا مزہ ہوندہ جتھے بھی پڑھن وَخَاتَمَ النَّبِيِّينَ جی میں سمندر وچنا پانی دی اچھلا وخاتم النبی حضرات تیزی وقار ذرا توجہ فرماندے جانا تے میرے پیچھے پیچھے لگے آنا
کیا ساڈے خطیباں دا پیار ہی وکھرا، انداز ہی وکھرا. اور ایک خطیب پٹولا جا آنا میری یہ بہنیں تم ہی سن لے، آ میرے چاچا جان تم ہی سن لے، میرے بھائی جان تم ہی سن لے. کوئی پنڈوں آیا تے وہ بھی سن لے، کوئی شہر والا تے وہ بھی سن لے، کوئی دیوبندی بریلوی شیعہ حنفی شافی مالکی حنبلی آیا وہ بھی سن لے، کوئی بڈھا آیا جوان آیا بچہ آیا سن لو ذرا. وداعیاً الی اللہ باذنہ وسراجا منیرا. پھر تو ہمیں پتہ مدنی کیا بات ہے. وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا. کتھوں لباں گے تینوں ماں دس کتھوں. دعائے کرو اللہ مدنی نو لمبی زندگی عطا فرمائے. بھائی ماواں تے قسمیں ساریاں دی ہی ہیں پر جیڑا مدنی دا حق ہے وہ کوئی نہیں پڑھ سکتا. ایک جلسے تھے نا، میں ایک جلسے تھے گیا، اتھے مولانا پسروری صاحب، سید سردین شاہ صاحب اور میں اور مولانا ناصر مدنی صاحب. میں آگا مدنی یار تو آخر تے تقریر کری، کہنا جی پاوے میں مارو تقریر میں پہلا کر. بندے بڑے آئے، کوئی کم از کم 13-1400 دا مجمع. مدنی جناب شروع ہو، میں بڑا ترایا، میں تو بعد ہی کریں. کہتے نہیں جی میں استاد جی میرے تسی روحانی باپ ہو، میں پہلا کریں. چل بھائی میں بھی جا کے بہ گیا. سارا مجمع روئی جا رہا سی، مدنی آپ بھی رو رہا سی. سارا سٹیج سارے بندے بیبیاں دے رون دی آواز آئے، سارے ہی روئی جا رہے سن. جلسہ ختم ہویا، مینوں ایک کہندا اودوں دے نال پہلا لڑدے سو، کہندے بے وقوفا بعد ہی کری اور نلاکا بعد ہی تقریر کری، وہ اوتھے روندے سو. میں کہ مدنی نو تھوڑا روندا ہاں، اپنی امی نو روندا. مدنی بھائی واقعی بڑا خطیب، مدنی بڑا خطیب ہے. تسی دعا کرو اللہ او دی زندگی دراز فرمائے. اچھا پھر مدنی دا تسی کام ویکھو. شاہ جی دا کی نام ہے؟ عطا اللہ شاہ صاحب، قاری کرام صاحب، سلیم اللہ زمان صاحب، یونس صاحب، حافظ عبد المجید صاحب. اللہ انہاں سارے دیا زندگیاں دراز. اب پہلا جلسہ ہے، میں جب تقریر کر رہا تھے ساری لین ماشاءاللہ بیٹھے نے. نہیں تو مینوں واری ادو ملتی ہے جدو ساریاں کرسیاں ویلیاں تے بڑا اج سما بنے. ہر مدنی نے نا خطاب کیتا، کدی تسی وہ مغا کے کیسٹ سنو ریاض الجنہ مسجد دا نام جے اور وہاڑی شہر جے اور عظمت ماں تقریر دا عنوان جے تے 1.5-2 گھنٹے مدنی دا بیان. پتھر دل بندہ جڑا اور رو پہ. خیر وہ مدنی تقریر کر کے نا چلو ٹھیک، اللہ تعالیٰ تانوں برکت دے. ہاں جی گل سنو بھائی، گل سننا جی بیلی آندا بھی انہوں اسے سدیا سی، اللہ پاک دا بھلا کرے. یعنی جیڑا جنوں اے سدے نا وہ پھر انج ہی کر دے. حضرات توجہ فرماؤ. ہن اگلی گل سنن والی جے دھیان کرنا دا. مدنی تقریر کر لئی، بعد میں کھلو گیا. بندے سن 1400-1500 بندے ٹر گئے، صرف 300 بندہ رہ گئے. ٹرالیاں گئیاں، ٹریکٹر گئے، بساں گئیاں، ویگناں گئیاں، رکشے گئے، موٹر سائیکل گئے، سائیکلاں والے گئے، مگر وہ رہ گئے جڑے پیدل نال لڑائے سن کرائے. میں تقریر کی تھی ادھا گھنٹہ. میں آکھیا لا بھئی جیوندے رہے، پھر انشاءاللہ الرحمن کسی وقت آواں گے پھر آ کے بیان کریں گے. اور بھی میں 2 بڑے بڑے خطیب نے، مولانا پسروری صاحب اور شاہ صاحب. اجی انہاں دا بیان لو جی میں تقریر کر کے گیا، 15-20 اور اٹھ گئے. بعد ہی پسروری آیا تے پسروری کہنا سبحان اللہ کہو نہیں تے تسی بھی مدنی تے مگر ٹر جو. انہیں کوئی گھنٹہ کو لانا سی، لیکن انہیں بھی پونا گھنٹہ تقریر کی تھی. بندے وہ دی تقریر دے بعد 40-50 اور ٹر گئے. باقی بندے رہ گئے کوئی 200. شاہ دی واری آ گئی تے شاہ ان خطبہ پڑھ کے پتہ کی کہنا ہے بات انج لگتا ہے جو میں سارے بندے مان لبن ٹر گئے. وہ سارا جلسے ہی برباد ہو.
یعنی مدنی دے خطاب تے دنیا آئی. میں انہوں یہ کہنا کئی دفعہ تینوں اللہ اجر دے گا آخر تے تقریر کریا کر. ہو سکتا ہے مولانا یوسف پسوری صاحب دا بیان سن کے کوئی اہل حدیث ہو جائے, کیونکہ ہر بندہ ہوندہ ہے جلسہ سننے واسطے. ہو سکتا ہے سید سبتین شاہ دا بیان سن کے کوئی اہل حدیث ہو جائے. میں کیا مدنی تے تیری تقریر اینڈ تے ہونی چاہی دیئے. اس واسطے بعد دے اندر پاویں ابا بیان کر پاویں اماں بیان کر, پر پہلا نہ کریا کر تاکہ رونق لگی رہے. وہ جو ہر بندے دی ضرورت ہے. کوئی جناب شان صحابہ بیان کردہ ہے رضوان اللہ علیہم اجمائی, کوئی مکہ مدینے دی شان بیان کردہ ہے, کوئی اہل بیت دا مقام بیان کردہ ہے, کوئی مسجد دا شان بیان کردہ ہے. صدقے جاواں کوئی حاضر ناظر مسئلہ, کوئی علم غیب دا مسئلہ, کوئی میرے دوستوں رفع الیدین دا, کوئی آمین بالجہر دا, کوئی جہاد بیان کردہ ہے, کوئی جہاد بیان کردہ ہے, اور کوئی جناب کوئی مسئلہ بیان کردہ ہے, کوئی مسئلہ بیان کردہ ہے. اے مالک دیاں تقسیماں مالک دیا تقسیماں نے گل سنیا جے. حسن جیڑا ہے رب دی تقسیم ہے, جرت مالک دی تقسیم ہے, بہادری مالک دی تقسیم ہے, تقوی پرہیزگاری مالک دی تقسیم ہے, عزت وقار مالک دی تقسیم ہے, محبت پیار مالک دی تقسیم ہے. اسی طرح علم جیڑا ہے مالک دی تقسیم ہے. میں صدقے تے قربان جاواں اے بیان کرنا جیڑا ہے اے بھی رحمان دی تقسیم ہے. دعا کرو اللہ سارے دے بیانہ چلا برکتہ بعد تسی جنہوں نے سنیا کرو, رب واسطے مالک واسطے سنیا کرو. جیڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا, اس طرح محبت کرنی ہے پاک پیغمبر علیہ السلام دے نال. آپ دیکھو لکان والا آیا, آ کے عرض کردہ سونے ہو قیامت کدو آئے گی. نبی علیہ السلام اگے اپیل کر رہا ہے, درخواست کر رہا ہے, سونے ہو قیامت کدو آئے گی. نبی علیہ السلام نے وہ دیتے سوال کر دیتا. آپ فرما دے نے تو قیامت واسطے تیار کی کیتا ہے, کی تیاری ہے. عرض کردہ سونے ہو میرے کول لمبے چوڑے اعمال تے نہیں, پر مینوں تواڈے نال محبت بڑی ہے. مینوں تواڈے نال محبت بڑی ہے. پاک پیغمبر علیہ السلام بولے, نبی علیہ السلام دی ذات پاک نے لب مبارک کھولے, میری سرکار نے موتی رولے. آپ نے کی فرمایا المرء مع من احبا. میری سرکار فرما دے نے جدے نال محبت ہوئے گی او دے نال ہی ہوئے گا. ساڑی محبت پاک پیغمبر علیہ السلام دے نال, میرے دوستو پاک پیغمبر علیہ السلام دے نال اسی سونے دے غلام. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ, واہ ہے کہ نہیں, وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. واربا تیرے فیصلے تو صدقے دا جیڑا مصطفیٰ علیہ السلام دی اطاعت کرے گا, فرما برداری کرے گا, وہ نبیاں دے نال ہوئے گا. ہمندہ چنڈا ہاتھ نبی دے ہونا, آدم تے عیسیٰ موسیٰ تھلے کھلونا, اوتھے مرزیاں ٹائی مار کے رونا, پر چنڈا نصیب ہونا نائی. حشر نو مولا جدوں خلقت اٹھائی, ٹونڈن امام حنفی شافی مرزائی, اہل حدیث ٹونڈن نبی الہی, اور امام ساڈا نائی. سارے مل کے پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم. اس واسطے دوستو میں پاک پیغمبر علیہ السلام دے بارے اس بات دا تذکرہ کرنا چاہنا. میرے مصطفیٰ علیہ السلام دی ذات گرامی, میرے دوستو اتنے
آلات اتنے عرفہ سونے دی اطاعت کی تھی جائے فرما برداری کی تھی جائے نبی علیہ السلام دا کہنا منیا جائے پاک پیغمبر علیہ السلام دے آنکھیں لگیا جائے سنو ذرا میرے نبی کریم علیہ السلام دی ذات گرامی خطبہ جمعہ ارشاد فرما رہے ہیں آپ خطبہ دے رہے ہیں خطبہ پڑھا رہے ہیں جمعہ یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الى ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ گونج پا دیو مل کے کہو سبحان اللہ میری سرکار جمعہ پڑھا رہے ہیں میرے دوستو لوگ کسے وجہ تو اٹھے آپ بولے آپ نے فرمایا لوگوں بیٹھ جاؤ لوگوں بیٹھ جاؤ لوگوں بیٹھ جاؤ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی آ رہے ہیں مسجد دے دروازے دے اندر ادھر نبی علیہ السلام دی آواز کرنا دے اندر پئی اوتھی بہ گئے میری سرکار فرما دے نے عبداللہ میں تینوں تیری سی آکھیا رضی اللہ تعالیٰ نو اگے آجا حضرت عبداللہ بولے رضی اللہ تعالیٰ نو عرض کر دینے سونے ہو میرے دل ایک اللہ تو آڈے کرنا میرے کرنا آئی تو آڈی آواز مبارک پئی میں سوچیا عبداللہ ہونا کر تیرا قدم اٹھیا تے کامیابی ول نہیں اٹھنا سونے دی آواز دی اطاعت ضروری ہے سبحان سونے دی آواز آ جائے اتھی اپنی سوچ ختم کر دیتی جائے کہ قرآن بھی اس بات دا تذکرہ کر رہا ہے انما کانا قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ قرآن میرے دوستو قرآن یہ تو انہوں پھر گل سناوا تے سونے دی زبان دا کتنا احترام کتنا آواز دا احترام قرآن کہہ رہے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط أعمالكم وأنتم لا تشعرون مصطفیٰ علیہ السلام دی آواز دا یعنی بات دا حدیث دا فرمان دا بڑا احترام ہے کیونکہ سونے دی زبان رب دا قرآن ہے بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى علمه شدید القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى خالد خان ادھر کرو تیان دل نبی دے پیار کو رج دائی نہیں دل نبی دے پیار کو رج دئی نہیں سونا ہو جیا جگ وچوں لب دئی نہیں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں جنوں نبی دی نہیں ہو گیا
گمراہی وچ خوب اودا بیڑا گیا ڈوب بننے لگ دئی نہیں دل نبی دے پیار کولو رج دئی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دئی نہیں پڑھ لو سارے مل کے صلی اللہ آنکھوں مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم آج نا ایک جگہ تو فروٹر کھا رہے ہیں فروٹر کھا رہے سا فروٹر پہ کھاندے سا مالٹے پہ کھاندے سا سید امجد علی شاہ صاحب حافظ القرآن حافظ الحدیث مبلغ اسلام اپنے ماں باپ دے بڑے تابعدار سید امجد علی شاہ صاحب بڑا ایک جملہ بولیا مولانا اب دیکھو نال جڑیاں نے پھاڑیاں اس طرح نال تھے نال ہی فرما دے نال ہی شاہ جی فرما دے ایک کنو تے فروٹر ہی چنگے نے جڑے نال ملے نے اسی نماز بھی نال نہیں ملتے ہے جی اسی جناب اوتھے بھی نال نہیں ملتے اوتھے گا اوتھے کھڑا ہے گا اوتھے کھڑا ہے گا اوتھے کھڑا ہے گا اوتھے کھڑا ہے خدا را مل جاؤ اللہ دلانو ملا دے گا مل جاؤ رب دلانو ملا دے گا گل سن لو کیڑے شاہ اچھا شاہ جی دے طرز دے سید عبدالغنی شاہ صاحب اللہ انہوں نے جنت عطا فرمائے اللہ کروٹ جنت دے ایتے انہوں نے خاندان دے لوگ بیٹھے شاہ جی دا خاندان بیٹھا ہے جو شاہ جی نے قرآن پڑھنا اللہ تعالیٰ فرما دے نے فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا اور قرآن پڑھنا اللہ تعالیٰ فرما دینے قُلْ أُوحِيَ إِلَيَّ أَنَّهُ اسْتَمَعَ نَفَرٌ مِّنَ الْجِنِّ فَقَالُوا إِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا يَهْدِي إِلَى الرُّشْدِ فَآمَنَّا بِهِ وَلَن نُّشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا اللہ تعالیٰ فرما دیں قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَن تَنفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ جدو نال ایت پڑھنی نا کہنا اللہ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا ہائے ہائے قرآن دی تلاوت کرنی اللہ تعالیٰ فرماندے نے وَلَوْ أَنَّ مَا فِي الْأَرْضِ وَلَوْ أَنَّ مَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٍ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللہ انہاں دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنا دے اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنا دے اور اس وقت ایک آواز پاکستان اچ بیرون ممالک اچ بھی گونی دی ان الذین یخشون ربهم بالغیب آپ سننا چاہتے ہیں آئیے پھر میں آپ کو سنا دوں ان الذین یخشون ربهم بالغیب ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ
وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. اللہ سید ضیاء اللہ شاہ بخاری صاحب صحت عطا فرما. آنکھوں مل کے آپ پروانہ کی کہیں قاری حاضر بلوچ میرے پھراؤ پہلا مینوں سنو پھر چول کھاؤ. میرا مطلب روئے روئے کتھوں جام دے روئے یاسین بلوچ تو پھر وہ اللہ جان ہے ٹھاٹی وکھرا ہے. ایک تھا دینا قرآن پہ پڑھا توبو إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. ذرا اڈوان سبحان اللہ کنجوسو وہ دے قسمے کام بھی وکرے ویسا کیا میں ویرنا واپیا کیڑے کیڑے نہیں پہ بول دے میرے سامنے چوپدار روزہ رکھ کے نہ بولیا کرو اے آنکھو اے سبحان اللہ. پھر تانوں پتہ ہے بلو جو سا کہ وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَّكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے وہاں انصاف نہیں جن دات چہرہ صاف نہیں جن آپ بھکھا دید دا اج لاکے ہوندے عید دا ایتو یوسف آندی واہ نہیں کوئی اچھی لیندہ سا نہیں ایتو یوسف آن کچھ دا کونے سورج دی نیوی دھونے ایک بار جس نے تکیا وہ پرت کے نہیں اٹھ سکیا کیا پوچھ لائے حبشی بلال نو جس ڈٹھائی آمینہ دے لال. بولے دعا کرو بجلی ٹوٹ گئی. ہاں جی ہاں جی قاری عبدالحفیظ صاحب دی سنا دینا انشاءاللہ. اللہ قاری صاحب صحت عطا فرما. وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أول مرة وهو بكل خلق عليم. وهو بكل خلق عليم. اب ذرا گوڑا روپڑی صاحب نے یاد پہ کر دے سن روپڑی صاحب نے قل اللہم مالک الملک توتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. ہائے ہائے اللہ روپڑی صاحب نے جنت عطا فرمائے. اللہ پاک انہوں نے کروٹ جنت دے.
اور چودھری محمد اختر سیال صاحب ہے بھی سیال تے تسی بھی سیال تے اسی تواڈے نال کیا آج ٹھٹ بن گیا قسم اینا مولانا خالد خان صاحب ماشاءاللہ پار دھند ہے جی کیا آج سما بن گیا تے گھر دھیان نال جائے اللہ جاندا آج کل بڑے حالات خراب ہوئے جے بڑے حالات خراب اسی ایک جگہ تو جناب گئے تقریر کر کے میرے نال ایک مولوی سی بار بار کہے رحمتاں لوٹ لو اور پروانے اور رحمتاں لوٹ لو شہروں باہر نکلے بھی اگے کھلوتے ہو رہے آ جاؤ میں کہا اوتھے رحمتاں لوٹ لو ایتھے لٹا لو دعا کرو اللہ ساڈے ملک دے حال تے رحم فرمائے خدا جاندا پتہ نہیں اس قوم نو ہو کی گیا خدا را میں اپیل کرانگا آؤ اس مالک نالے ہو جا پیار پا لئیے یا ایوہ الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون اے ایمان والو تواڈے تے شراب حرام ہے جوا حرام ہے قسمت ازمائی کرنا کرانا حرام ہے غیر اللہ دی پوجا حرام ہے انہاں چار کماں تو تسی بچ جاؤ جنت دے 8 دروازے اسی کھول دیاں گے اللہ انہاں سارے علی جنت دے دروازے کھول میں سنا دیں مولانا محمد رفیق صاحب مدن پوری ہائے رحمت اللہ علیہ انہوں دا بھی وکھری انداز ہوندا سی اتنے پیار نہ کہنا یا اللہ میں سوال نہیں کردا نبی علیہ السلام دے فرمان دا ترجمہ یا اللہ میں سوال نہیں کردا کارن جان پیاری لیکن ویکھ رہا نہیں جاندا عاجز خلق وچاری سوال نہیں کردا بیٹیاں کارن تے نہ ہی اپنے لالا فضل بخش دے اینا آسیاں کارن کر کے فضل کمالا جواب دے دیتا آج نبیاں نے جواب دے دیتا آج نبیاں نے اپنیاں امتاں تائیں آج میں کراں سفارش نہ دی ہرگز چھڑا نائی اللہ سانو سارے مدینے والے دی شفاعت نصیب فرمائے آقا سنا دے آقو آمین تو مالک ملک زمین سمانا میں ناچیز وچارا باج تیرے ہور جانا کوئی جتھے کراں گزارا تو مالک ملک زمین سمانا میں در تیرے تے آیا پا دے خیر سوالی تائیں میرے پاک خدایا تو مالک ملک زمین سمانا تیری ذات الہی منو کر دے او معاف میں دیندہ پھرا دعائی دعا کرو اللہ سن سارے انو معاف کر دے حافظ صاحب رحمت اللہ علیہ حافظ محمد عبداللہ صاحب شیوپوری رحمت اللہ علیہ دوئے بجے دی چونا نا آج سونے ذراتے آنال تینو عبداللہ شیوپوری رب دا قرآن سنان آیا محمد رسول اللہ والذین ماہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجد یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل
سن ذرا رب دا قرآن اللہ پاک نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا جدو کسی وجہ دے چاہنا نا کہنا سن ذرا میں تینوں نبی پاک دا فرمان سناواں اللہ پاک دے پیغمبر نے فرمایا لا صلاۃ جنہیں دن رات پڑھنا لا الہ الا اللہ دن رات پڑھنا ذالک الکتاب لا ریب فی دن رات پڑھنا لا نبی بعدی اس لات بھی غور کر لا صلاۃ نبی پاک نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب بولو فاتحہ بغیر نماز دی ہم سب ایک دن موجے چاہے تو پتہ کی کہتے ہیں اب بدعت نہ کریا کرو آپ بدعت نہ کریا کرو بدعتی جڑا بندہ جڑا بدعت کرنے والا بندہ رب نو پسند نہیں کہندے نے ایک مجھ بڑی خراب کرے میں نکے ہوندے مجھا چاردا ہاں ایک مجھ بڑا خراب کرے میں ابو جی نو دسیا انہاں مینوں کلا کڑا کے دتا تے میں مجھ دے گل پا دتا جدوں کسے غیر دی پیڑی وچ منہ مارے اگوں کلا کٹے پچھوں عبداللہ کٹے اس آگیا جی میں اس طرح بدتن مجھ دا اے حال ہے میں بدتی بندے دا کیا مطلب اے حال ہوئے دعا کرو اللہ حافظ صاحب جنت دے اور شیخ القرآن اچھا شیخ القرآن خطیب پاکستان رحمت اللہ علیہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم اور یہ ازدانی شہید رحمت اللہ علیہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان اللہ یزدانی شہید نے جنت دے دے تو میرے دوستو میں پھر گل کو سناواں جدو وجدی چاہ کے کہنا نا میرا پیر سچا جگ دائے پیر سجنا جدے نام نے کلیجہ دیتا چیر سجنا اور مڑ مڑ نہ بھیجو مینوں غیران دے وچ دل لگ دے محمد دے پیران دے وچ ذرا اچھی آواز میں صلی اللہ پھر بولو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے دوستو کیسی پیاری بات ہے کیسی پیاری بات میرا پیر سچا جگ میں تے قال اللہ قال الرسول منیا میں تے قال اللہ قال الرسول منیا شرک و بدعت والے بتنوں میں ہتھی پنیا شر چھڑ کے تے حصہ لیا خیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے ہائے ہائے صلی اللہ علیہ وآلہ وسلم اور علامہ شہید جب گرجتے اور کہتے تھے یوتھ فورس کے جوانوں اٹھو کعبہ کے رب کی قسم ہے وہ دن آنے والا ہے کہ پاکستان کی فضاؤں میں مدینے والے کی ختم نبوت کا جھنڈا لہرانے والا ہے اور انشاءاللہ وقت آئے گا کہو انشاءاللہ پھر وقت بھی آئے گا انشاءاللہ تفصیلی خطاب بھی ہوگا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین
والصلاة والسلام علی رسولہ الکریم۔ کوئی دعا کرو چودھری محمد اختر سیال صاحب دے والد محترم نو ڈاکٹر محمد یوسف مرحوم نو اللہ جنت عطا فرمائے، اور دادا جی محترم مولوی مراج الدین صاحب مرحوم رحمت اللہ علیہ اللہ جنت عطا فرمائے۔ تو ایک گل اور بھی سن لو تو چلو میرا مطلب تہاڈا بھی دل ٹھنڈا ہو جائے۔ چودھری اختر سیال ساڈا یار ہے، ڈیرے دار ہے، وفادار ہے، صرف داڑھی اندر وار ہے۔ اللہ سونے چودھری دی داڑھی اس تو باہر ہو، جنہوں اس تو بعد جلسہ انشاءاللہ ہوئے گی، آکھو آمین۔ دلاؤں تے قبضہ کدھا بولو ہاں، کہ اللہ سونے کو دعا کریا کرو جی میں اللہ نے محبت دیتی، پیار دیتا ہے، مال دیتا ہے، دل دیتا ہے، ڈیرا چلاندے نے مہمانہ دیا خدمتہ۔ میں بیخ رہا تھا شام الہی ظہیر صاحب آپ گڈی دا دروازہ کھول کے بٹھا رہے تھے تو میں نے آگے کہیں دے رہے علامہ شہید دا پتر آئے ہیں۔ آج میرا ڈیرا کڈا خوش نصیب ہے، میرے ڈیرے تے علامہ شہید دا پتر آئے ہیں۔ اللہ پاک کو دعا کرو اللہ چودھری اختر صاحب دین وچ دنیا وچ اللہ کامیابیاں عطا فرمائے۔ میری دعا ہے اللہ آج دے اس جلسے کو کامیاب فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ تہاڈا کی نام ہے؟ بلال صاحب کہہ رہے ہیں بیماران نہیں، اللہ کو دعا کرو اللہ سب بیماران شفا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم انصر الاسلام والمسلمین، اللہم اید الاسلام والمسلمین، اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ، انت ولینا فی الدنیا والآخرہ، توفنا مسلمین والحقنا بالصالحین۔ اس تو بعد جب میرا اللہ کتے میں نو لے آیا نا رائے ونڈ میں تو انہوں دعا دی فضیلت دینا انشاءاللہ چند گلنا سناواں گا۔ تو مرزا عبدالمجید صاحب رحمت اللہ علیہ دی تو انہوں گل سناواں گا، بڑی بسی داستان ہے اور بڑی درد والی داستان ہے۔ نہیں میں تو انہوں جڑی گل کہہ رہا ہوں تو عمل کر اللہ انہوں جنت کروٹ کروٹ جنت، اللہ مرزا صاحب دی اہلیہ نو بھی اللہ جنت چالا مقام ہے، مرزا صاحب دے ماں باپ نو بھی اللہ جنت عطا فرمائے۔ دعا کرو اللہ ساری دنیا بھی بہتر کرے، اللہ آخرت بھی بہتر کرے۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ نعوذ باللہ من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء۔ اللہم لا تقتلنا بغضبک ولا تہلکنا بعذابک وعافنا قبل ذلك۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ دعا کرو اللہ تعالیٰ سید عبدالغفور شاہ صاحب رحمت اللہ علیہ اللہ جنت عطا فرمائے، سید خبیب شاہ صاحب رحمت اللہ علیہ اللہ جنت عطا فرمائے، اور مولانا سید امان اللہ شاہ صاحب اللہ جنت الفردوس جگہ عطا فرمائے۔ اللہ سارے فوت شدگان اللہ بخش دے، اللہ سارے فوت شدگان بخش دے۔ یا اللہ جنہ جنہ دے بارے دعا دا جیڑے میرے دوستہ بزرگاں عزیزاں نے کیا ہے، جنہ جنہ دے بارے کیا اللہ انہاں سارے بخش دے۔ اللہ ساڑی دنیا بھی بہتر فرما، اللہ ساڑی آخرت بھی بہتر فرما۔ اللہ آج دے اس جلسے نو اسا سارے علی کامیابی دا ذریعہ بنا۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا